فیصلہ آبادیو دیوے ہی بجھ گئے نے لوگ بغیرت بن گئے، دیوے ہی بجھ گئے نے لوگ مشرک بن گئے، دیوے ہی بجھ گئے نے لوگ بدعتی بن گئے، دیوے ہی بجھ گئے نے لوگ حرام خور بن گئے، دیوے ہی بجھ گئے نے میری امت مسلمان دے نوجوان جگت باز بن گئے، دیوے ہی بجھ گئے نے ہر دوسرا بندہ زانی تے حرام خور بن گیا ہے۔ بیٹا ادھر ویکھ، جی اے وظیفہ نہیں نہ پڑھدا تینوں کدی روحانیت دا مٹھا نہیں ملنا، نور نہیں کدی ملنا اگر اے وظیفہ نہیں پڑھدا۔ ڈیلی نبی پاک کئی دفعہ پڑھ دے، ہن توجہ کریو پھر دعا کراں۔ نبی علیہ الصلوۃ والسلام پڑھ دے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا۔ اب اس کے بعد بلا تاخیر آپ جن کے منتظر ہیں، میری مراد فضیلت الشیخ مصنف کتب کثیرہ شیخ الوظائف میرے برادر اکرم فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ صاحب، ان سے میں درخواست کروں گا کہ اپنے خطاب عالیہ سے نوازیں شیخ عبد المنان راسخ صاحب۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ احباب ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال اپنے بڑے ہی قابل قدر پیارے بھائی جناب حاجی شیخ محمد ادریس صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی محبت بری دعوت تے تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی، اور میرے واسطے بہت بڑی خوشی اور اعزاز دی بات ہے کہ جمعیت اہل حدیث فیصل آباد دے تمام ذمہ داران، عزت معاب حضرت کالو صاحب حافظہ اللہ، حضرت سبحانی صاحب، اور میرے بڑے پرانے رفیق دوست بھائی یحییٰ مدنی صاحب، امین فروقی صاحب اور دیگر احباب، بلکہ حضرت شیخ ربانی صاحب، امین صاحب، بہر صورت حضرت نفیس صاحب، سب مہمانان گرامی قدر اسٹیج تے جلوہ افروز نے، باوجود اس دے کہ اندر موسم الحمدللہ قابل گزارا ہے، لیکن یہ باوجود تسی خطبہ جمعۃ المبارکہ بھی ادا کیتا ہے، اور اس تو بعد عشاء دا وقت بھی ہے، تو بلا تاخیر بلا تمہید میں درس قرآن و حدیث دا آغاز کرنا، اور جڑے دوست و احباب باہر بیٹھے نے انہاں دی خدمت میں ایک دفعہ گزارش کراں گا کہ تسی ذرا خصوصی توجہ رکھنی ہے۔ میں انشاءاللہ الرحمن تواڈے نال وعدہ کرنا کہ میکسیمم زیادہ تو زیادہ انشاءاللہ 2 گھنٹے یا سوا 2 گھنٹے 2 گھنٹے سوا 2 گھنٹے دی گفتگو 40 منٹاں پوری کر دیا۔ ادھے بندے پریشان ہو گئے ہو، تواڈی ہمت نو سلام ہے کہ تسی جمعہ بھی پڑھیا ہے اور ماشاءاللہ تبارک اللہ گھر بار والے بھی ہو، اور پھر بھی تسی جمعیت اہل حدیث دی دعوت تے اور حضرت سبحانی صاحب دی دعوت تے مسجد نو آباد اور شاد کیتا ہے۔ میں نا 2 دعاواں کر کے پھر درس شروع کرنا ہے۔ جڑے ساتھی موبائل لے کے بیٹھے نے نا یار گل سنو، جڑے انتظامیہ دے احباب نے وہ بھی موبائل بند کر دیو، جڑے کرسیاں تے بیٹھے نے جڑے کھبے سجے نے، پھر ویکھو نا 2 گھنٹے سوا 2 گھنٹے دی گفتگو 40 منٹاں چ مکمل ہوندی ادوں میں جدوں ساریاں دے موبائل بند ہو۔ اس واسطے تصویراں والے بھائی بھی جلدی جلدی تصویراں جڑیاں بنانیاں نے بنا لو، پھر اس تو بعد تسی بھی بیٹھ کے درس سنو۔ لو جی پہلی دعا میں یہ کرنا، میرے ال ویکھو، بالخصوص اس مسجد دے بانی مبانی حاجی ثناء اللہ صاحب جو کہ سبحانی صاحب اور حضرت ادریس صاحب نفیس صاحب انہاں دے والد گرامی سن، دعا کرو انہاں سمیت ساڈی اس مسجد دے جننے نمازی مرد و خواتین فوت ہو گئے نے، اللہ پاک
اپنی کمال رحمت دے نال انہاں دیاں قبراں نور نال منور فرما دے. اور دوسری دعا ہے وے یا الہ العالمین اسی چنگے ہاں مندے ہاں تیرے توحید پرست بندے ہاں جنہیں بھی گندے ہیں مالکا شرک نہیں کردے اور سنت دے اندر بدعت دی امیزش نہیں کردے. اللہ ساڈا بکاریاں منگتیاں سوالیاں دا اپنے در تے آنا قبول کر کے اللہ تبارک و تعالیٰ پہلی دعا تے وے سانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کرے. سارے ساتھی محبت نہ آمین کہو. جڑے باہر بیٹھے ہوئے دا مطلب یہ نہیں کہ تسی آمین نہ کہو. اللہ پاک سانو ہسپتالاں تو بچائیں, عدالتاں تو بچائیں, کچہریاں تو بچائیں. اللہ تعالیٰ اسی تیرے در تے بکاریاں اللہ سانو لوگاں دی محتاجی تو بچائیں. اور اللہ پاک سانو اپنے فضل نہ غنی کر کے اے جڑے تیرے توحید پرست بندے بندیاں بیٹھے نے نا اے کتے دنیا تو ترس دے نہ ٹر جان. یار دھیان میرے وال کرو, آمد و رفت بند کر دیو, بیٹھ جاؤ. اصل چ نا اس طرح کرو گے نا پھر میرے کو نا درس نہیں ہونا. بیٹھ جاؤ تے میرے ال ویکھو. اور جڑے ساتھی دروازے چ بیٹھے ہو کوشش کرو کوئی ساتھی اندر نہ آئے. زیادہ تو زیادہ 35 منٹ میرے کو رہ گئے نے. بس تمہیں پتہ نہیں اس گل دی خوشی ہے کہ نہیں, تمہیں بڑی بڑی مبارک ہوئے. مینوں تواڈے آن دی بھی خوشی ہے پر بہت ہی خوشی پتہ کادی ہے ماشاء اللہ تبارک اللہ تواڈے اندر رحمت دے فرشتے بھی موجود ہیں. تسی تے بڑے چپ کر کے بیٹھے ہو نا. ایک جگہ بیان واسطے گیا تے چند بندے نہ چپ نہ کرن. میں تھوڑا جہا دابا بھی ماریا. میں کہا اوئے آرام نہ دھیان نہ بیٹھو, تواڈے رحمت دے فرشتے بھی بیٹھے نے. تے وہ ماشاء اللہ بھابی سن. ایک بندہ بول کے کہنے لگا مولوی تینوں نظر آن ڈے نے. تے ساڈیاں رگاں چ بھی توحید دا خون ہے. میں کہا بابا جی نظر تے نہیں آ رہا ہے پر باوضو مسیتے بیٹھا سامنے نا میرے قرآن پیا سی. میں کہا بابے وہ قرآن میرے ہاتھ ہے جی نظر مینوں نہیں آ رہا ہے پر سونے نے دسیا جتھے دین دی گل ہوئے نا اتھے فرشتے آؤندے نے, ڈائری بناندے نے, اتھے آ کے بیٹھتے نے. یہ حدیث مشکات اندر ہے اور مسلم اندر ہے. تسی مینوں کہہ رہے ہو جی مولوی صاحب تانوں نظر آ رہے نے. میں کہا مینوں اینا اکھاں نہ نظر بھی آ جان نا تے مینوں اکھ دے ویکھے تے اتنا یقین نہیں جنہ حدیث رسول تے یقین. تو باہر صورت ہن میں بلا تاخیر اپنے موضوع دا آغاز کرنا. اللہ اسی تانوں حساب نہیں دے سکدے. حساب ایتھے سبحانی مسجد جی بہ کے دے دینے ہاں. ساڈے جہا گناہ گار کوئی نہیں تے مالکا تیرے جہا غافر غفار تے بخشن ہار بھی کوئی نہیں. تے اللہ پاک سانو VIP معافی چاہی دی ہے. اچھی بولو کیڑی معافی؟ اوے نری معافی نہیں, کیڑی معافی؟ VIP معافی نا سورہ فرقان چ اللہ نے دسی ہے فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ. اللہ فرماتے نے کئی بندے نا یہو جہا میرا ترلا مار چھڑ دے نے. میں اللہ نرا نہیں معاف کردا, میں VIP معافی دینا. میں زندگی دے گناہاں نوں بھی چوک کے نیکیاں اندر تبدیل فرما دینا. اللہ ساڑے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر کے نان سٹاپ بغیر حساب دے. اللہ پاک سانو جنت الفردوس دا داخلہ نصیب فرما. حضرات زیوکار کوئی تمہید نہیں, کوئی لمبا چوڑا بیانیہ اور مقدمہ نہیں. ہن میں درس ہی شروع کر لگا. دھیان فرمایو. اللہ تبارک و تعالیٰ نے تانوں نور عطا فرمایا ہے. تانوں اللہ پاک نے نیرے چوں کڈیا ہے, طریقیاں چوں کڈیا ہے. اس ٹائم جڑا معاشرہ ہے نا یہ بڑا نیرے چ. شرک دا اندھیرا ایماندار نے دسو تھوڑا ہے کہ بہت ہے؟ ہزاراں چ شرک دے اڈے نے اور دن رات اتنے سارا کچھ ہی ہو رہا ہے. لوگ شرک دے نیرے چ ڈبے نے. میرے ویکھ کے سچ بولو ہم مسیتے بہ کے بدعت دے نیرے چ, بغیرتی بے حیائی زنا 2 نمبری دے نیرے چ, جگت بازی آوارگی بکی جانا بکی جانا بکی جانا بکی جانا جگت بازی دے نیرے چ, حرام دی کمائی چ. بس اج دے درس دا خلاصہ ہے وی یار جمعہ مسیتے نہ چھڑ جایا کرو, درس مسیتے نہ چھڑ جایا کرو. بڑے بڑے ساڈے پیارے ٹر گئے نے تے اچھی بولو اسی بھی ایتھے رہنا. دعا کرو جتنے پیارے فوت ہو گئے نے اللہ پاک جنت دے اندر انہاں دے درجے بلند فرمائے. تو میرے پیارے بھائیو جننے ساہ باقی نے نا خود بھی اپنے آپ نو طریقی تو بچاؤ, نیریاں تو بچاؤ تے معاشرے نو بھی اچھے طریقے نہ نیریاں چوں باہر کڈو.
میں صرف تمہیں 2 وظیفے دسنے نے تاڑے جو جڑا بندہ کھڑا ہو کے مینوں کہے نا مولوی صاحب میں چاہنا مینوں ایمان دا ذائقہ ملے, مینوں اسلام دا ذائقہ ملے, مینوں اسلام دا نور ملے اور میریاں طریق راتاں بھی نور ایمان نہ روشن ہو جان, میں انہوں 2 وظیفے ریفر کراں گا کہ اے 2 وظیفے سجدے چ بھی پڑھیا کرو, آخری عشرے چ بھی پڑھیا کرو. اللہ تبارک و تعالی دوواں جہاناں دے نیرے ختم کر کے تانوں ہر پاسے نور و نور عطا فرما دین گے. تو میں انشاءاللہ کنے وظیفے بیان کرنے نے؟ ایک وظیفہ قرآن شریف اندر ہے اور ایک وظیفہ صحیح البخاری اندر ہے, اور ساری جمعیت اہل حدیث دے ذمہ داران پوری قیادت ایتھے بیٹھی ہے. الحمدللہ ساڈا ترہ امتیاز ہے کہ یا اسی اللہ دا قرآن بیان کرنے ہاں یا سونے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں صحیح حدیثاں بیان کرنے ہاں. دعا کرو اللہ اس عقیدے تے زندہ رکھ کے اگلی دعا سن کے اچھی آمین کہو, اللہ اس عقیدے تے شہادت دی موت نصیب فرما. آجی صاحب ہسپتالاں چ بھی اڈیاں رگڑ کے مر جانا ہے, دعا کریا کرو اللہ توحید اتے سنت اتے سعادت اور شہادت دی موت نصیب فرمائے. تو ایک وظیفہ میں بیان کرنا ہے قرآن شریف چوں, ایک وظیفہ میں انشاءاللہ بیان کرنا ہے بخاری شریف چوں. لیکن اس تو پہلے کوئی 4-5 ضروری گلاں تواڈے نال میں لازمی کرنیاں نے تاکہ معاشرے نوں تسی اندھیرے چوں کڈو, اور میرے سمیت اگر کوئی بندہ طریقی چ لگا پھردا ہے تے اپنے آپ نوں طریقی چوں کڈے. سب تو پہلی بات ہے وے جیڑا بندہ یہ چاہتا ہے نا کہ اللہ تبارک و تعالی مینوں روحانیت دا نور عطا کرے, اللہ مینوں طمانینت دا نور عطا کرے, اللہ پاک مینوں ایمان دا نور عطا کرے, او دے واسطے سب نالوں بیٹے کرنے والا پہلا کام ہے با وضو رہیا کرو. اے وضو دے قطرے جڑے نے نا اے نور نے, نور. وضو دے قطرے کی نے؟ ادھے بول دیو وضو دے قطرے کی نے؟ اور وضو کرنے والے ہو گرم پانی دے نال اور سردیاں دے اندر ٹھنڈیاں پانیاں دے نال. ایک حدیث ہی تواڈے دل دی خوشی واسطے کافی ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا وضو کرنے والے بندے تے وضو دے پانی دے قطرات جتھے جتھے لگے ہون گے کم کل قیامت والے دن دے وجود دا وہ حصہ چمک رہا ہوئے گا. تو میرے پیارے بھائیو جس بندے دا حصہ قیامت والے دن چمک رہا ہوئے گا نا, اگر بندہ ہر ویلے ہی وضو اندر رہے نا, آجی صاحب جی کنی کی دیر لگ دی ہے؟ میکسیمم 3 منٹ لگتے ہیں, 2.5 منٹ لگتے ہیں. جدوں بھی استنجا کرو باہر نکلو فوری وضو کرو, وضو کرو, وضو کرو. یہ جڑے سگنل نے نا اللہ تبارک و تعالیٰ دے نال یہ بڑے صاف رہن گے. تمہوں میں ویسے انج نہیں کہنا چاہیے کہ چیک کر کے ویکھ لو, ویسے 10-15 دن تسی وضو دے پابندی کر کے ویکھو تمہوں انشاءاللہ اللہ پاک جنت دی خوشبو دی پہلی قسط اللہ پاک دنیا تے عطا فرما دے گا. میرے کو قاری صاحب جی الفاظ نہیں آگے کہ میں تمہوں دساں کہ با وضو رہن والے بندے تے اللہ کیڑا کیڑا نور نازل کردا ہے, کیڑی کیڑی تجلی اللہ پاک سٹدا ہے. اے جڑی نگاہ نپاک, کن نپاک, زبان نپاک, باہروں اندروں ہر شے نپاک دی وجہ ہے بے وضو. با وضو انسان تے اللہ بڑی خیر نازل کردا ہے, نور نازل کردا ہے, نور ہی نور. اور دوسری بات ہے نبی علیہ السلام نے فرمایا الصلاۃ نور, کہ نماز بھی نور ہے. اچھی بولو نماز بھی. بس زندگی چ اگر کوئی ذہن بنے نا کہ میں کوئی ورک کرنا ہے, کوئی میں دھیان کرنا ہے کسی کام وال, بیٹا ادھر ویکھ تے نماز وال دھیان کر. جدن تیری نماز ٹھیک ہو گئی نا ادن تیری تنہائی بھی ٹھیک ہو جانی ہے, تیری زبان بھی ٹھیک ہو جانی ہے, تیری نگاہ بھی ٹھیک ہو جانی ہے, اور بیٹا تیرا اندر بھی ٹھیک ہو جانا ہے. اور پترا تیرے سارے کچھ دی خرابی دی وجہ ہے تیری نماز ٹھیک نہیں, تیرے سجدے اندر ٹھہراؤ نہیں, تیرے رکوع اندر ٹھہراؤ نہیں, تیرے قیام اندر ٹھہراؤ نہیں. میں ایک چھوٹا جہا سوال کرنا, ماشاءاللہ تواڈے چوں کئی میرے حال 40-45 سال عمر ہو گئی ہے, کئیاں دی 50-55 سال عمر ہو گئی ہے. اماندار نہ دسو ایک بھی قیام تواڈے کول ہے جہدے وچ تسی ماشاءاللہ قیام دی حالت اندر کوئی 100 واری قل ہو اللہ پڑھی ہوے, کوئی 100 واری آیت الکرسی پڑھی ہوے. ہاتھ چکن دی لوڑ نہیں, اندر چھاتی مارو. ایک بھی سجدہ ہے جہدے کوئی 300 واری سبحان ربی الاعلیٰ پڑھیا ہوے.
آ جڑے بکدے پھردے نے نا جگت باز، ایدا مذاق اڑا لا، ایدا مذاق اڑا لا، ایدی عزت تے حملہ کر لے، اینوں پریشان کر لے، حرام نو منہ مار دے پھردے نے. او دی وجہ ہے کہ جس بندے دی نماز ٹھیک نہیں، ادھر ویکھو او دا کوئی معاملہ بھی ٹھیک نہیں. بیٹے مسائل دا حل درباراں اندر نہیں، مزاراں اندر نہیں، چھلیاں اندر نہیں، کڑیاں اندر نہیں، دھاگیاں اندر نہیں. الصلاۃ نور، اللہ پاک نے نماز نو نور بنا دیتا ہے. بیٹے تشہد دے اندر ادھر ویکھ، ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار 100 واری پڑھیا کر. رب انی ظلمت نفسی ظلما کثیرا 50 دفعہ پڑھیا کر. رکوع دے اندر سبحان ربی العظیم کدی 3,000 دفعہ پڑھیا کر. پوچھو علماء کرام کولو نبی علیہ الصلوۃ والسلام دا اگر تسی رکوع اور سجدہ منٹاں چ مینشن کرو نا تے نبی علیہ السلام کم از کم پون گھنٹے دا سجدہ کر دے، گھنٹے دا سجدہ کر دے، گھنٹے دا رکوع کر دے. تو میرے پیارے بھائیو یہ نماز نور ہے. جڑے ساتھیاں نماز دا ترجمہ نہیں آندا، میں اپنے جمعیت اہل حدیث دے تمام رفقا دی میت اندر انہاں دے نال تانوں دست بستہ گزارش کراں گا، نماز دا ترجمہ ایک واری پھر دہراؤ. مدنی صاحب ایک دفعہ ایک ساتھی نا میری گڈی چ بہ گیا، میں ویسے عموماً کلہ ہی سفر کرنا الحمدللہ. انہیں کوئی سیاستدان نہیں چھڈیا، میرے ال ویکھیو، انہیں کوئی مولوی نہیں چھڈیا، انہوں میں بڑا ڈکیا لیکن انہوں میرے کو نہ پھڑیا نہیں گیا. بالآخر میں کہا تسی نا حضرت مینوں ایک گل دسو، التحیات للہ والصلوات والطیبات، یہ دا کی معنی ہے؟ آندا مینوں تے نہیں آوندا. میں کہا سبحان ربی العلیٰ دا کی معنی ہے؟ مینوں اگوں پتہ کی آندا جگت مار کے آندا مولوی صاحب مینوں سوال تے نہیں کرن ڈیا جے میں جامعہ سلفیہ پڑھنا. میں کہا بدبختہ سبحان ربی العلیٰ تے التحیات للہ والصلوات والطیبات واسطے جامعہ سلفیہ پڑھنا ضروری ہے؟ لوگوں تانوں اللہ دا واسطہ اپنیاں بیٹیاں کو نمازاں سنو، اپنیاں بھیناں کو نمازاں سنو، اپنی بیوی کو نماز دا ترجمہ سنو. تاڑے گھراں چ کئی بیٹیاں، کئی بھیناں، کئی عزت دار ایسیاں خواتین نکل آنیاں نے جنہاں نوں التحیات للہ دا ترجمہ نہیں آندا. نماز او دی نور ہے جنہوں نماز دا ترجمہ آندا ہے. ہن جنوں کل اعوذ برب الفلق دا ترجمہ نہیں آندا، کل اعوذ برب الناس دا ترجمہ نہیں آندا، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها، دسو نماز دے لئی نور کی بنے گی؟ بیٹے تیرے کو عمران خان دا حساب نہیں ہونا، نواز شریف دا حساب نہیں ہونا، اور بیٹے تیرے کو کسی سیاسی مذہبی تنظیم دا حساب نہیں ہونا. اول ما یحاسب بہ العبد الصلاۃ، سب تو پہلے تیری نماز دا پوچھیا جائے گا کہ تیری نماز اندر نور کنا سی، ٹھہراؤ کنا سی. اور خصوصی طور تے میں گزارش کراں گا، مینوں ترمذی دی حدیث یاد آ گئی ہے. آپ نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بنور تامی یوم القیامہ. ترجمہ سمجھ آیا دے محبت نہ سبحان اللہ کہہ رہی جے پہلے ترجمہ سنے ہو بابیو. نبی علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جڑے عشاء دی نماز مسیتے جا کے جماعت نہ پڑھ دے رہے، فجر دی نماز مسیتے جا کے جماعت نہ پڑھ دے رہے، نیریاں دی پرواہ نہیں سن کر دے. فرمایا اللہ پاک نے سونےو اینا جواناں تے بزرگاں نو بشارتاں دے دیو، حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہے. تسی دنیا تے نیریاں دی پرواہ نہیں کیتی تے میرے نال وفا کر دے رہے ہو، کل قیامت والے دن جدوں میری ملاقات واسطے آؤ گے میں قیامت دے سارے نیرے چانن اندر تک تبدیل فرما دیاں گا. اب بزرگوں اتنے کنا کہ جی لینا ہے؟ 70 سال 80 سال. وضو نور ہے، نماز نور ہے، فجر دی نماز بڑا وڈا نور ہے. جس بندے دی نماز بلا وجہ روزانہ فجر تے ضائع ہو رہی ہے نا، اللہ نہ کرے کہ وہ مر جائے. اگر اس حالت اندر مر گیا تے بخاری پکار کے کہہ رہی ہے نفاق دی موت مر گیا. صلاۃ الفجر یا عباد اللہ، اے قرآن پاک نور ہے. سورہ کاف پڑھیا کرو ہر جمعے والے دن. کالو صاحب میں نبی علیہ السلام دیاں کافی حدیثاں پڑھیاں نے، میں خلاصہ انہوں نے دس دینا. آقا فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن سورہ کاف پڑھدا ہے اللہ اگلے جمعے تک دے سارے اندھیرے ختم فرما دیندے نے. ایک اور صحیح حدیث تانوں سنانا،
جتھے بہ کے بندہ جمعہ سورہ کاف پڑھدا ہے نا اودے تو لے کے بیت اللہ تک دا اللہ پاک دا سارا اندھیرا ختم فرما دیندے نے. ساڈے کول ایک شیخ صاحب نے کہو کسی نے کہا حضرت بڑے جمرے کردے ہو اڈتے رہندے ہو تے کوئی سانوں بھی کوئی دسو تہاڈے کول راز کیڑا ہے. ہن سبحان اللہ کہو جو گل سمجھائی. وہ کہن لگے ہر جمعے سورہ کاف پڑھن چ ناغا نہ کریا کر انشاءاللہ حرم وال اڈدا ہی رہے گا. چلو گل دوسرے پاسے ٹر گئی. میں انشاءاللہ تواڈے سامنے کنے وظیفے بیان کرنے نے لیکن اس تو پہلے چند ضروری باتاں ایک دو اور گلاں سن لو. فرمایا ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. دعا کریا کر قیام اندر سورہ فاتحہ تو بعد ادھا گھنٹہ پونا گھنٹہ قیام اندر پڑھیا کر, سجدے اندر پڑھیا کر, آخری تشہد اندر پڑھیا کر. ربنا اتمم لنا نورنا. یا اللہ غیرت والا دیوا بجھ گیا ہے, شرما والا دیوا بجھ گیا ہے, خاموشی والا دیوا بجھ گیا ہے, ایمان دے نور والا دیوا بجھ گیا ہے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اللہ ساڈا نور مکمل کر دے, اللہ غیرت والا نور مکمل کر دے, علم والا نور مکمل کر دے, نماز والا نور مکمل کر دے, تبلیغ دا والا نور مکمل کر دے, حیا والا نور مکمل کر دے. واغفر لنا تے اللہ پاپی بڑے گناہ معاف کر دے. انک علی کل شیء قدیر. جڑا کہندا ہے شیخ صاحب میں لمے لمے وظیفے نہیں پڑھ سکدا اور میرا بیٹا وضو کر کر کے مسیتے آن لگا پڑھیا کر. ربنا اتمم لنا. سارے ذرا میرے نام مل کے ایک باری پڑھ لو. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. فیصلہ آبادیو دیوے ہی بجھ گئے نے لوگ بغیرت بن گئے, دیوے ہی بجھ گئے نے لوگ مشرک بن گئے, دیوے ہی بجھ گئے نے لوگ بدعتی بن گئے, دیوے ہی بجھ گئے نے لوگ حرام خور بن گئے, دیوے ہی بجھ گئے نے میری امت مسلمان دے نوجوان جگت باز بن گئے, دیوے ہی بجھ گئے نے ہر دوسرا بندہ زانی تے حرام خور بن گیا ہے. آؤ لوگو اگر دیوے روشن کرنا چاہتے ہو پھر دو تواڈے سامنے میں قرآن دیاں چیزاں بیان کر دینا, پلے بن لو, چل دے پھر دے بیندے اڑدے پڑھیا کرو. نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سے نبی اندر تشریف فرمانے اچانک آسمان تے تھوڑی جی آواز آئی ہے تے مجلس دے اندر سیدنا جبریل بھی تشریف فرمانے. حضرت جبریل فرماندے نے اللہ دے نبی تانوں پتہ ہے کہ کدا کھڑکا دڑکا ہویا ہے. اللہ دے نبی فرمان لگے جبریل میرے علم اندر نہیں. حضرت جبریل نے فرمایا اللہ دے نبی دو گلاں ہوئیاں نے, ایک تے دروازہ اج آسمان دا او کھلیا ہے جڑا اج تو پہلے کدی نہیں کھلیا, تے اج فرشتہ او زمین تے آ رہا ہے جڑا اج تو پہلے کدی نہیں آ رہا. اجے جبریل گلاں ہی کر رہے نے تے ٹھا کر کے فرشتہ آیا تے آ کے کہندا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نبی علیہ الصلوۃ والسلام نے سوال سلام دا جواب دیتا ہے تے آ کے فرشتہ کی کہن لگا اللہ دے نبی ابشر بنورین, ابشر بنورین. اللہ دے نبی خوش ہو جاؤ, اللہ نے تانوں دو نور عطا کر دیتے نے تے جیڑا امتی ہے دو نور اپنی زندگی اندر روشن رکھے گا اللہ او دے دنیا تے آخرت دے سارے اندھیرے ختم فرما دین. فرمایا پہلا نور کیڑا ہے, پہلا نور کیڑا ہے؟ فرمایا سب نالوں پہلا نور ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین.
جیڑا سورہ فاتحہ پڑھدا رہندا اللہ بیماری دے نیرے ختم کر دیندا ہے، سورہ فاتحہ پڑھدا رہندا اللہ سارے جسمانی پرابلم ختم کردا رہندا ہے۔ اپنے بستر تے لیٹیا سورہ فاتحہ پڑھیا کر، دکان تے بیٹھا سورہ فاتحہ پڑھیا کر۔ جمعیت اہل حدیث دا پیغام اے وے بیٹھا اٹھدا چلدا پھردا سورہ فاتحہ پڑھیا کر۔ اسلام آبادیو مینوں پیدا کرنے والے رب العزت دی عزت دی قسم جے سورہ فاتحہ جدی زبان دا ورد بن جائے او دے جسم اندر کوئی بیماری نہیں جے رہ سکدی، او دے جسم اندر کوئی کینسر نہیں جے رہ سکدا، او دے جسم اندر کوئی مرض نہیں جے رہ سکدا۔ اینا وڈا نور ہے۔ چلو اگلی گل کریے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے سورہ فاتحہ دا نور پڑھ کے ایک کافر نو دم کیتا ہے۔ اینا نور ہے سورہ فاتحہ، اللہ پاک نے سورہ فاتحہ دی وجہ تو کافر اندروں بھی بچھو دے ڈنگ دا زہر ختم فرما دیتا۔ کافر دی اندر بھی زہر ہوئے نا، کافر دی اندر سورہ فاتحہ دی برکت دے نال رب او بھی ختم کر دیندا ہے۔ چھلے کڑے تاگے کیڑے چکراں پہ گئے ہیں، ایمان بھی برباد کرنا ہے، عقیدہ بھی برباد کرنا ہے۔ پیندا اٹھدا چلدا پھردا سورہ فاتحہ پڑھیا کر۔ بلکہ ادریس صاحب میں سننے ابھی داؤد اندر ایک حدیث پڑھی ہے، ایک نبی دا صحابی جا رہا سی، چند لوگ رستے چ روک کے کہن لگے ساڈے پنڈ چ نا ایک نوجوان ہے، اسی انہوں سلاخاں چ بند کیتا ہے تے انہوں دورہ پیندا بڑا خطرناک قسم دا، اگر کوئی تیرے کو دم جھاڑا ہے تے کر دے۔ صحابی آندے نے میں ٹر گیا ثلاثۃ ایام و لیالیہ، 3 راتاں تے 3 دن میں اس پنڈ چ رہا، صبح بھی فاتحہ پڑھ کے دم کردا رہا، شام بھی فاتحہ پڑھ کے دم کردا رہا۔ جھوٹ بولدے نے جڑے آندے نے اتنے بھی جن آ گئے تھلے بھی جن آ گئے، تیریاں اکھاں 'چ 200 جن نے، تیرے اندر 400 جن نے، میں 250 جن پیا وینا، سارے کاروباری بدماشی کر دے جے۔ اہل حدیث بنو، اہل سنت بنو۔ نبی پاک دے صحابی نے انہاں دیاں تھیاں بھیناں دے کپڑے نہیں جے سنگے، گٹھاں نہیں جے ماپیاں، 3 دن تے 3 راتاں گھر دے اندر رہنے۔ تو جو مروا رکھنا سورہ فاتحہ پڑھ کے دم کر دے رہے نے، 4تھا دن بعد چوں آیا اللہ پاک نے مکمل صحت یاب فرما دیتا ہے۔ توجہ رکھ کے ذرا مل کے پڑھ لو، ربنا اتمم لنا نورنا، پھر پڑھو ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ سورہ فاتحہ نال پیار کرو۔ حاجی صاحب بیٹھے بیٹھے 100 دفعہ پڑھ دیا کرو۔ ہن دوجا نور ذرا دھیان نہ سنیا جے، فرشتے نے آکھیا اللہ دے نبی اللہ پاک نے کہ تانوں دوجا نور عطا فرمایا ہے۔ چلو میں اختصار کر دینا۔ دوسرا نور ہے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں، آمن الرسول تو پڑھ دے آؤ۔ ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ سورہ بقرہ دیاں آخری دو آیتاں رات نو سون لگیاں پڑھیا کرو، اپنے نفلاں دے اندر پڑھیا کرو، چلدے پھردے پڑھیا کرو۔ نبی کل کائنات نے فرمایا جڑا بندہ، توجہ بیٹا، سورہ بقرہ دیاں آخری دو آیتاں نال پیار پا لیندا ہے، سارا دین ایک پاسے، کلیاں 2 آیتاں ہی دی زندگی دیاں ساریاں کمیاں نو پوریاں کر دیندیاں نے۔ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نو نور آکھیا ہے، فاتحہ نو نور آکھیا ہے۔ آؤ ذرا تھوڑے جے اگے چلیے، نبی پاک نے صبر نو نور آکھیا ہے۔ اگر کوئی بیماری آ جائے، کوئی تکلیف آ جائے تے صبر کریا کر۔ فرمایا والصبر ضیاء، اللہ پاک دے پیغمبر نے فرمایا صبر روشنی ہے، شرک نہیں کرنا، بد زبانی نہیں کرنی، زبان نو روکنا ہے، اللہ دے فیصلے دے خوش رہنا ہے۔ حضرات زیوکار 2 حدیثاں سنو تے پھر میں ایک وظیفہ بیان کر دیاں۔ میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے وضو بھی نور ہے، نماز بھی نور ہے، فجر بھی نور ہے، کاف بھی نور ہے، فاتحہ بھی نور ہے، سورہ بقرہ دی آخری 2 آیتاں بھی نور، فرمایا صبر بھی نور۔ ہن آخری 2 حدیثاں سنو، پیغمبر کی فرما رہے نے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، کئی لوگاں نو اللہ پاک نور دے ممبر عطا کرے گا، اللہ پاک اپنے سجے بنے نور دے ممبر دے دوے گا۔ پوچھیا جائے گا اللہ دے نبی کیڑے خوش نصیب انسان نے؟ جواب ملے گا سونیا اے او تیرے امتی نے جڑے دنیا تے انصاف کر دے رہے نے۔
रब जेड़ी भी जिम्मेदारी दवे ओ बेटा इंसाफ करया कर ते रब को डरया कर। सरकारी योद्धा मिले जिम्मेदारी मिले इंसाफ करया कर, रब को डरया कर। तंजीमी योद्धा मिले इंसाफ करया कर, रब को डरया कर। वालद दा मसला होवे, बेटे दा मसला होवे, इंसाफ करया कर। अपनी बेटी गलती ते होवे ते ओदी गलती कढिया कर। फरमाया जेड़ा बंदा इंसाफ करदा है अल्लाह ओदे दुनिया दे नेरे भी खत्म करदा है। कल क़यामत वाले दिन तेरे खत्म करके अल्लाह पाक उन्हां नूं नूर दे मिंबर अता करेगा। आइए एक और हदीस में पैगंबर दी बयान करा। फरमाया कल क़यामत दा दिन होएगा, चंद लोगां नूं अल्लाह पाक अज नूर दे मिंबर अता फरमाणगे। अगले दिन हदीस दे टुकड़े सुनियो। फरमाया नूरुहुम वजूहुहुम नूरा वसियाबुहुम नूरा। उन्हां दे मिंबर भी नूर दे होणगे, उन्हां दे चेहरे भी नूर दे होणगे ते उन्हां दे लिबास भी नूर दे होणगे। पूछया जाएगा ये कौन है? उस बहानी जिधर सुनने वाले हो पूछया जाएगा ये कौन है? नबी भी कहणगे ये कौन है, शहीद भी कहणगे ये कौन है, बड़े बड़े दर्जियां वाले कहणगे कौन है। ते जवाब मिलेगा ये वो खुश नसीब ने जेड़े दुनिया अंदर आपस अंदर प्यार करते सन ते अल्लाह फरमानगे मेरी वजह तो करते सन। ये मेरियां गल्लां करदे सन, मेरे कुरान दियां गल्लां करदे सन। हुण ईमानदार दसो बंदे दा ताल्लुक होवे अल्लाह दी वजह तो ते मारे जुगतां, ताल्लुक होवे अल्लाह दी वजह तो ते करे खराफात, ताल्लुक होवे अल्लाह दी वजह तो ते हर वेले दुनिया दुनिया दुनिया। फरमाया ये जेड़े नूर दे मिंबर ते नूर दे चेहरे ते नूर दे लिबास मिले ने ना, ये दुनिया ते मेरी वजह तो मुहब्बत करदे रह, मेरे दीन दियां गल्लां करदे रह, मेरे कुरान दियां गल्लां करदे रह, मेरे इस्लाम दियां गल्लां करदे रह। दुआ मैं करना मोहब्बत ना आमीन कहना। अल्लाह सानू कल क़यामत वाले दिन ए नूर दे मिंबर अता फरमा दे। वैसे कालू साहब मैं इस गल दा तजर्बा भी कीता है। एक इंसान दे अंदर 99 खूबियां होना रब्बानी साहब, अगर ओदा यार जुगतबाज है ना, अगर ओदा यार मुनाफिक है ना, अगर ओदा यार बदजुबान है ना, अगर ओदा दोस्त बेली बेदीन है ना, एक वक्त आएगा ओदियां 99 खूबियां भी खत्म हो जाएंगियां। एक आवारा दोस्त की वजह तो अपनियां सारियां खूबियां तबाह करके जहन्नम दा बालन बन जाएगा। रब दा वास्ता दे के कहना बेदीन आवारा लोगों की दोस्ती तो बचो। बद जुबान जुगतबाज दोस्त दुनिया का भी अंधेरा। इधर वेख, मुहक्किक को बैठेगा मुहक्किक बनेगा, जिक्र वाले को बैठेगा बेटा जाकिर बनेगा, किसी शरीफ इंसान को बैठेगा शराफत तेरे अंदर आएगी, ते किसी आवारा इंसान को बैठेगा आवारगी आएगी। बेदीन लोगों की दोस्ती दुनिया की भी तरीकी आखिरत का भी अंधेरा। ते जेड़े नेक लोगों नाल दोस्ती करते रहे अल्लाह दुनिया दे नेरे भी खत्म कर देंगे। ते कल क़यामत वाले दिन अल्लाह नूर दे मिंबर ते नूर दे कपड़े ते नूर दे चेहरे अता फरमा देंगे। मेरे अल वेख जरा पढ़ो हाँ, रब्बाना अतमिम लना नूराना। पढ़ लो रब्बाना अतमिम लना नूराना। बस चंद मिनट, रब्बाना अतमिम लना नूराना। अल्लाह दीवे दी लोई मुक गई है, दीवे दी रोशनी मुक गई है। या अल्लाह हया वाला दीवा बुझ गया है, खामोशी वाला दीवा बुझ गया है। इधर देखियो इखलास वाला दीवा बुझ गया है, लिल्लाहियत वाला दीवा बुझ गया है, खैर खाई वाला दीवा बुझ गया। मैं तो ऐसा वेखना हर बंदा दूजे का मजाक उड़ाता है, कोई किसी की गुरबत का मजाक उड़ाता है, कोई किसी के कम इलम होने का मजाक उड़ाता है, कोई किसी के कद का मजाक उड़ाता है। हुण तो एडे एडे बदबख्त भी मैं वेखे अल्लाह की कसम लोगों दियां धीआं का मजाक उड़ाते हैं, पर्दे वालियां का मजाक उड़ाते हैं। फैसलाबादी वो जिंदगी वफा करे ना करे, रब का वास्ता दे के कहना जे रब ने शान दिताई किसी का मजाक ना उड़ाई, किस वेले मजाक उड़ाना है तो रब तेरे ते इन्ना नाराज हो जाता है, अल्लाह तेरे जिंदगी भर दे सारे अमाल बर्बाद कर देता है। बड़ी नफरत ही अल्लाह नू ऐसे इंसान तो जेड़ा किसी की गुरबत का मजाक उड़ाए, किसी की गलती का मजाक उड़ाए, किसी की कम इलमी का मजाक उड़ाए, किसी की शख्सियत का मजाक उड़ाए। खैर खाई का दीवा बुझ गया,
چل دے پھر دے بہندے اٹھ دے آخری تشہد اندر قیام دی حالت اندر سجدے دی حالت اندر پڑھیا کرو 100 وری 200 وری ربنا اتمم لنا شرماندے شرماندے پڑھ لو ربنا اتمم لنا نورنا اللہ او جڑا نور صحابہ نو دتا سی واپس کر دے اللہ جڑا نور تابعین نو دتا سی سانو بھی دے دے اسی بھی انہاں دے منن والے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر حدیث ایک میں سنانی چاہنا صحیح مسلم اندر میں پڑھیا ہے نبی پاک فرماندے نے دنیا دے جڑے بندے جنہاں بتاں نو پوجدے رہے ہون گے جنہاں شخصیات نو پوجدے رہے ہون گے فرمایا انہاں دے نال ہی اٹھائے جان گے تے کئی لوگ ایک پاسے تے ہون گے انہاں نو اللہ پوچھے گا بھائی تسی کسے پاسے نہیں جاندے عربی میں پڑھنی ہے ترجمہ تانوں نہیں آنا پھر بھی تسی سبحان اللہ کہہ دینی ہے پہلے عربی سنیا جے لوگ اپنے اپنے جنہاں دی پوجا کردے ہن انہاں نال ٹر گئے ایک ٹولا کھڑا ہوئے گا اللہ کہے گا بھائی تسی کسے پاسے نہیں جاندے او کہن گے ننظرو ربنا اسی تے اپنے رب دا انتظار کرنے ہاں بڑے دکھ آئے او دی چوکھڑ تے ڈگ دے ساں بیماریاں آئیاں او دی چوکھڑ تے ڈگ دے ساں پتراں نو مدرسے داخل کران دے ساں جننے جوگے ساں او دے دین دا جھنڈا چک دے ساں ننظرو ربنا اپنے رب دا انتظار کر رہے ہاں ہن سبحان اللہ دی چھال آوے ویلے ذرا عربی سنیا جے جدوں کہن گے اسی تے اپنے رب دا انتظار کر رہے ہاں تے اللہ کو بول کے کہن گے انا ربکم اللہ فرمان گے انا ربکم میں ہی تہاڈا رب ہاں تے پھر وہ بول کے کہن گے یا اللہ اسی دل کردا اے ہن صبر دے سارے ہی بندھن ٹوٹ گئے نے ہن اپنے رب دے دیدار نو دل کردا اے تے مسلم اندر میں لفظ پڑھے نے وَيَتَجَلَّى لَهُمْ رَبُّهُمْ أَوْ كَمَا قَالَ فرمایا سارے پردے اٹھ جان گے اللہ اپنے توحید پرست بندیاں نو اپنا دیدار عطا فرما دے گا پھر اللہ پاک انہاں نو ایک نور عطا کرے گا منافقاں نو بھی نور ملے گا مخلصاں نو بھی نور ملے گا تہانوں جڑا نور ملے گا تسی پل صراط انج پار کر کے ننگ جاؤ گے جویں بجلی دا لشکارا ننگ جاندا ہے چل دے پھر دے بھئی اچھا نور لینا ہے نا فرمایا یوم لا یخذ اللہ النبی والذین آمنوا ما نورہم یسعی بین ایدیہم وبایمانہم اینا لوگاں دا نور انہاں دے اگے بھی ہوئے گا انہاں دے سجے بھی ہوئے گا اے نور پتہ کنہاں نو لبنا ہے ربانی صاحب جڑے دنیا تے وظیفہ پڑھ دے رہے کیڑا ربنا اتمم لنا اچھا باہر لے اندر لے ایک باری پڑھو ہاں پھر میں دعا کراں ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر او دا نور تے او دی رضا مل دی او دا نور تے او رضا مل دی او دی رحمت جے بے پناہ مل دی واہ واہ شانہ نے رب دے قرآن دیا ربنا اتمم لنا نور بس یار گل سنو اللہ نو یہ کہنا مالکا بہت ہی گلاں نہیں ہوندیاں مولوی سبحانی مسجد آیا تے گل سمجھ آ گئی ہے کہ دیوے دی لو بجھ گئی ہے روشنی ختم ہو گئی ہے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر اچھا بخاری دا میں تو کو وظیفہ سنانا ہے پھر دعا کرنی ہے اے وظیفہ یاد ہو گیا جی نا ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل سناؤ ہم انہوں ایک باری اچھا گل سنو شرماؤ نا تسی نا کانفرنساں دے مزاج بدلو کوئی سپیکر میرے مزاج دا نہیں ورنہ میں تانوں اچھی طرح پڑھاندا لیکن تانوں سمجھ اگر میری گل آ رہی ہے نا بغیر شرمان تو سارے ایک باری مینوں پڑھ کے سناؤ ہاں اے دے پڑھن دے 4 طریقے نے کنے طریقے چارے طریقے ذرا سنیو اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. پڑھ دے غیر المغضوب علیہم ولا الضالین. کلے کھلوتے ہو، اشراق دا ٹائم ہے، چاشت دا ٹائم ہے، رات دا ٹائم ہے، نیرا ہی کمرے چے کلے کھلوتے ہو تے اچھی اچھی پڑھنا ہے، بلکہ ہولی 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 دھیمی آواز نال پڑھنا ہے. ربنا کدی نیریاں چ پڑھ کے تے ویکھو اچھی پڑھو. ربنا نورانا وغ قیام اندر بھی پڑھنا ہے، پھر سجدے بھی سبحان ربی الاعلیٰ تو بعد پڑھنا ہے. ربنا ربانی صاحب مسئلے دی گل ہے، سجدے جو قرآن نہیں پڑھنا، رکوع قرآن نہیں پڑھنا، لیکن دعا قرآن نہیں پڑھنا. سجدے اندر نبی پاک تو ثابت ہے، بطور دعا تسی پڑھ سکتے ہو سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ. ذرا اچھی پڑھو. پھر کی پڑھنا ہے؟ اچھا گل سنو، ایڈی چھیتی سلام پھیر کے کوئی اگ بجھانی ہے؟ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا. تو پھر ادھا گھنٹہ تے شیخ جی بیٹھے رہو تے انگلی وال ویکھدے رہو. مسئلہ ہے انگلی وال ویکھنا، اگے نہیں ویکھنا. تے کہنا ہے ربنا. تسی اچھی پڑھنا نہیں، میں بیان چھڑنا نہیں، سارے اچھی پڑھو. پھر انشاءاللہ دعا پڑھیے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر. پتہ ہی نہیں دیوے دی لو کدوں دی بجھ گئی ہے، روشنی کدوں دی بجھ گئی ہے. چوتھا طریقہ ہے وے ہن ماشاءاللہ اسی درس سن کے جانا ہے تے گلاں نہیں کرنیاں بلکہ کی پڑھ دیاں جانا ہے. ربنا. پھر انشاءاللہ تسی عشاء وڑی آنا ہے تے کی پڑھ دیا ہونا ہے؟ حدیبیہ کارواں صاحب دے مدنی نے صبح جانا ہے تے باوضو گھروں نکلنا ہے تے کی پڑھ دیا جانا ہے؟ سائیکل چلاندے جاؤ، موٹر سائیکل چلاندے جاؤ، کاراں چلاندے جاؤ، پیدل جاندے جاؤ، پڑھدے جاؤ. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر. جادو وہ جو سڑ چڑھ کے بولے اور 4 دن پڑھ کے دے تنہائی اندر ورد کر کے ویکھ اللہ کنیاں برکتاں عطا کردا ہے. آخری حدیث سنو پھر انشاءاللہ میں دعا کرنا. فرمایا اللہ پاک نے اللہ بڑا نور عطا کرے گا. اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ نورہم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر. بخاری شریف دا پتہ کیڑا وظیفہ ہے؟ اینو آخری تشہد دے اندر پڑھیا کرو، سجدے چ پڑھیا کرو. ویسے ادریس صاحب یہ پڑھن دے 2-3 طریقے ہوندے نے. بخاری چ سیاستہ چ 3 طریقے نے. ایک تے کالو صاحب نبی علیہ السلام تہجد دی نماز چ وظیفہ پڑھ دے سن. ایک ہوندا کہ نبی علیہ السلام جدوں اپنے حجرے چوں وضو کر کے مسجد وال جاندے سن ادوں پڑھ دے سن. تیسرا ہوندا کہ نبی علیہ السلام وظیفہ اپنی نماز چ پڑھ دے سن. بیٹا ادھر ویکھ، جی اے وظیفہ نہیں نہ پڑھدا تینوں کدی روحانیت دا مٹھا نہیں ملنا، نور نہیں کدی ملنا اگر اے وظیفہ نہیں پڑھدا. ڈیلی نبی پاک کئی دفعہ پڑھ دے. ہن توجہ کریو پھر دعا کراں. نبی علیہ السلام پڑھ دے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا
اللہ میرے دل چ بھی نور پیدا کر دے، اکھیاں چ بھی نور پیدا کر دے، کناں چ بھی نور پیدا کر دے، سجے بھی نور، کھبے بھی نور، اگے بھی نور، پچھے بھی نور، اللہ پاک نورو نور کر دے۔ اور بیٹا جے تیرے دل چ نور ہوندا تے شہوت والے جذبات نہ ہوندے، اکھاں چ بیٹے نور ہوندا تے حیا سوز ڈرامے تے کلپ نہ ویندا، کناں چ اگر نور ہوندا تے بیٹا غیبتاں تے گالیاں دے معاملے نہ کردا، کھبے سجے نور ہوندا تے بیٹا غفلت دی زندگی بسر نہ کردا۔ ساڈی زندگی دی ساریاں روحانی بیماریاں دا علاج ہے جے اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وجعل لی نورا۔ نبی علیہ السلام دعا کر دے اللہ پاک ہر پاسے نور و نور عطا کر دے۔ جدوں اللہ پاک نیرے ختم کر دے تے نور و نور اللہ کر دیندا ہے، پھر اللہ پاک نماز نو اپنے بندے دی ٹھنڈک بنا دیندے نے۔ میرے پیارے بھائیو، میں صرف تانوں دو وظیفے دسے نے، ایک دسیا ربنا اتمم لنا انکا لا کلے، انشاءاللہ قیام دی حالت پڑھو گے 100 وری، سجدیاں جو پڑھو گے، آخری تشہد جو پڑھو گے، پڑھو گے، چلو وعدہ نہیں ارادہ کر دے ہو، ہاتھ کھڑا کرو، کیڑا کیڑا ارادہ کردا میں دعا کرا، ہاتھ چک لو چنگے رہو گے۔ یا اللہ جنہیں ارادہ کر لیا نا میں وظیفہ پڑھاں گا، اللہ بیت اللہ دے طواف چ پڑھن دی توفیق دے دے، ہاتھ چک لو چنگے رہو گے۔ یا اللہ میدان عرفات چ پڑھن دی توفیق دے دے، باہرلا محلہ نہیں ہاتھ چک رہا، اللہ بنا دیاں راتاں پڑھن دی توفیق دے دے، ہاتھ تھلے کرو۔ آپ ہی پڑھو گے کہ کسی نے بھی اتنے لاؤ گے؟ لوگوں نے بھی انشاءاللہ دسو گے؟ ہوں ہاتھ کھڑا کرے، ہاں کیڑا کیڑا جڑا اگے بھی دسے گا؟ بڑی پیاری دعا جی، ہاتھ چک لو، بغیر ہاتھاں تو آئے ہو، ہاتھ چکو۔ یا اللہ جڑا اگے بیان کرے انہوں مسجد نبی چ بہ کے پڑھن دی توفیق دے دے، ہاتھ تھلے کرو۔ اللہ مدینے پڑھن دی توفیق دے دے۔ کراں کی میری بے قراری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری بڑی ہن گزاری نہیں جاندی، ساڈی اجڑی بستی بسا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، سانو اپنے گھر وچ بلا میرے مولا، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں۔ جنہیں اجے تک سبحان اللہ نہیں کیا، سبحان اللہ والا ہن چاہ بھی پورا کر لیا جے۔ میں مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دیاں ویکھاں میں ساریاں تھاواں، مدینے دی مٹی میں سرما بناواں، اے ہو آرزوئے دعا میرے مولا۔ ایک بار ذرا جھوم کے مینوں سنا دیو، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ کالو صاحب ایک کوئی بے اولاد پڑھے باوضو مسیتے بیٹھا، مینوں اس رب دی عزت دی قسم ہے رب انہوں اولاد عطا کرے گا۔ کئی بیمار پڑے اللہ بیماریاں دا اندھیرا ختم کرے گا۔ کئی رب دے بندے ایسے نے لو اقسم علی اللہ لا برا، اور قسم چک کے کہہ دینا ربا صحت والا نیرا مک گیا ہے، مینوں اللہ صحت والی روشنی چاہی دیئے، عفیت دا نور چاہی دے، تے کہے نا ربنا اتمم لنا نورنا، اللہ فرماندے نے جا بندیا تیرے سارے گناہاں تو صرف نظر کر کے تیرے میں عافیت سلامتی عطا فرما دیتی ہے۔ ایک ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل، تے دوسرا اللہم اجعل فی قلبی، اچھا یہ چیزاں این انگلی کر کے گن لو، اللہم اجعل فی قلبی وفی بصری، ہاتھ باہر کڈو، ڈر دے کیوں جی، یہ مزاج بدلو اپنے۔ پھر میں شروع کرنا، اللہم اجعل فی قلبی وفی بصری وفی سمعی وعن یمینی وعن یساری وفوقی وتحتی وامامی
وخلفی وجعل لی، اللہ فرماتے نے جا بندیا نورو نور نورو نور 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 مانگنا، جا دنیا دے سارے نیرے مکا کے تینوں نور والی جنت دا مہمان بنا دیتا ہے۔ اچھا تواڈے لیے ایک ہور بھی نور ماشاءاللہ حاجی صاحب نے اہتمام کیتا ہے، اے ساڈی بڑی شاندار کتاب ہے۔ اگر کسی بندے نے یہ گل سمجھنی ہے نا کہ قرآن دے حقوق کنے نے، قرآن دیاں صفتاں کنیاں نے، آل رسول اہل بیت یعنی نبی پاک دی آل کیڑے کیڑے وظیفے پڑھ دی رہی ہے، سب تو زیادہ طاقتور وظیفہ کیڑا ہے؟ او دعاواں جڑیاں نبی پاک صحابہ کدی نہیں چھڑیاں، سبحان اللہ و بحمدہ دے فضائل کی نے، سون دے اذکار کی نے۔ اے ماشاءاللہ حاج صاحب نو اللہ جزائے خیر دے، ویسے دی قیمت 400 روپے ہے، تے انہوں نے فرمایا جی شیخ صاحب اج نورو نور ہی کر دیو، جنہیں لینی ہے ماشاءاللہ میرے لو 100 روپے دا ہدیہ رکھ کے دے سارے نو دے دیو۔ تے یہ ماشاءاللہ باہر سٹال لگا ہے، تے چند نسخے موجود سن، سارے ساتھی اپنے بیڈ دے کول رکھو۔ ادھر ویکھو، کالو صاحب میں کئی سیانے بندے ویکھے نے اللہ دی قسم وہ کنا جی ٹوٹیاں لا کے واٹس ایپ تے فیس بک سن دے گسا نہ کریو، سن دے ہی مر جاندے، نہ وضو دا حیا نہ ایت الکرسی دا چیتا۔ یار گل سنو، مزاج بدلو۔ میری جمعیت دے نوجوان، میری جمعیت دے یوتھ فورس دے ساتھی، انہاں دی ایک ہی خواہش ہے، مزاج بدلو، انداز بدلو، اندھیرے چوں نکلو۔ اللہ نے جو اجالا دیتا ہے لوگاں نو روشنی اندر لے کے آؤ۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا فیصلہ بادیا کی جھگڑا، اچھی بولی نہ تو رہنا۔ جنازے اٹھ جانے نے یار، بس دعا کرو جدن جنازے اٹھن اللہ نورانی فرشتیاں دے پراں دا سایہ نصیب کر دیں، اللہ قبر نو نورو نور فرما دیں، حشر نو نورو نور فرما دیں۔ اور میری جمعیت دے نوجوان سبحانی صاحب ادریس صاحب، بلکہ میں تے کہا کرنا جیڑا اللہ دے دین دا ککھ بھی توڑ کے سدھا کردا ہے اللہ پاک تے اپنی رحمتاں دا نزول فرما۔ سارے ساتھی اے کتاب جاندی واری حاصل کر لیا جے، ساتھیاں نے دعا واسطے کیا ہے، اختصار نال دعا کر لو، اللہ ایدہ پروگرام ہدایت دا ذریعہ بنا۔ خواتین بھی کافی تعداد اندر آئیاں نے، کھبے سجے نہ ویکھیو، جتھے جگہ مل دی ہے ساتھی دعا کر لو، اللہ بیماراں نو شفا عطا فرما۔ قاری سلیم اشرف صاحب حافظہ اللہ، انہاں دی درخواست آئی ہے، دعا کرو اللہ پاک انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ کھبے سجے نہ ویکھیو، روز روز دعاواں نہیں ہوندیاں، سارے ساتھی دعا کر دیو۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وانت الوجوہ للحی القیوم اللہم انت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت مولانا فانصرنا للقوم الکافرین۔ اے میرے اللہ بیماراں نو شفا عطا فرما، ساڈے والدین نو شفا عطا فرما، بھیناں بھائیاں نو شفا عطا فرما، سینے ٹھنڈ پا دیو، اللہ کسے دا محتاج نہ کر، اللہ جڑا تھیاں پتراں لئی حلال کماندا اللہ دی روٹی چ برکت فرما، اللہ دے رزق چ برکت فرما۔ اللہ بھائی ادریس صاحب، بھائی سبحانی صاحب دے والد حاجی ثناء اللہ صاحب، اللہ انہاں دی قبر نور نہ پر دے۔ میرے پیارے بھائی یحییٰ مدنی صاحب، اللہ انہاں دے والد دی قبر نور نہ پر دے۔ اور بھی جتنے پیارے اللہ اس مسجد چو فوت ہو گئے، کروڑ کروڑ جنت نصیب فرما دے۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ اے اللہ مسلمانہ دی مدد فرما، اسرائیل نو تباہ و برباد فرما۔ انہیں ایران تے بھی حملہ کر دیتا ہے، امریکہ دی پشت پناہی تے کھڑا ہو گیا ہے، حالات بڑے تکلیف دے بن گئے نے۔ اللہ اسرائیل دا تکبر خاک اندر ملا دے، ادرویشو دلو آمین کہہ دیو، اللہ تے کتے تے کیڑے مسلط کر دے۔ انہیں بڑے حساب کتاب نہ مسلمان حکمرانہ رو شکنجے لے لے، اللہ برباد کر کے رکھ دے۔ اللہ اسرائیلی یہودیاں تے کتے کیڑے مسلط کر دے، فلسطینیاں دی مدد فرما۔ اور اس جنگ دے اندر جو اسرائیل کر رہا ہے، ایرانیاں دی مدد فرما، مسلمانہ دی مدد فرما، سعودی عربیہ دی مدد فرما، اسلام دی مدد فرما۔
اللہ انہاں دشمناں نو تباہ و برباد فرما، پاکستان دیاں سرحداں دی حفاظت فرما، آئی دا درس قرآن اللہ ساڑے سارے نے صدقہ جاریہ بنا اور سانو باوضو رہن دی توفیق عطا فرما۔ فاتحہ اور سورہ بقرہ دی آخری دعایتاں دی محبت نصیب فرما، جڑے وظیفے بیان کیتے نے اللہ ساڑی زندگی دا معمول بنا دے، اور جنہ ساتھیاں آئی دے پروگرام اندر جو بھی تعاون فرمایا اللہ قبول فرما۔ حضرت عبدالحفیظ سبحانی صاحب اللہ پاک انہاں دے بیٹے نو دین دا عالم بنا۔ عبداللہ سبحانی نے بڑی سونی ماشاءاللہ تلاوت نظم پڑھی ہے، یحییٰ بیٹا عبداللہ بیٹا اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا، اللہ انہاں نو اپنے آباء و اجداد دا صحیح معنی دے اندر وارث بنا۔ ایک میں دعا کرنا اچھی آمین کہ اللہ تنہائیاں پاک کر دے، اللہ تنہائیاں پاک کر دے، اللہ کو بے اولاد آیا ہی اولاد دے دے، اللہ جڑا کو گناہاں تو بچنا چاہتا ہے اللہ بچا لے، اللہ حج نصیب کری، عمر نصیب کری، آئی دا درس قرآن ہدایت دا ذریعہ بنائی، کوئی خالی نہ جائے، اللہ خیر نہ چوریاں پر دے، رحمتہ نہ چوریاں پر دے، جنہ دیاں تیاں پہنا جوان نے اللہ عزت والے رشتے دے دے، تیرے نیک بندے بڑے ہی پریشان۔ اللہ دی قسم سبحانی مسجد والے ہو، آج ایک ساتھی دارالقرآن آ کے میرے گلے لگ کے رو پیا، بیٹیاں دے مسئلے اندر اسی بھی تیاں آڑے ہیں، اللہ جڑا بیٹیاں والوں پیڑا والوں پریشان ہے، اللہ عزت والے رشتے مہیا فرما، عزت والے رشتے مہیا فرما، اللہ جنہ کو پتر نہیں نیک پتر عطا فرما، اللہ تکبر دی لعنت تو بچا، اللہ تکبر دی لعنت تو بچا۔ سارے سبق سنا دیو، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علیہ وسلم۔ اگر کوئی ساتھی رہ گیا، اگلا جمعہ میرا دارالقرآن اندر ہے، اوتھے انشاءاللہ کتاب مل جائے گی، سارے ساتھی کتاب حاصل کر۔